بسم الله الرحمن الرحیم آج دے سارے مہمان ہیں جناب استاد محرم علی دے صاحبزادے استاد جابر علی خان اور استاد بابر علی خان شخصیات تالیاں دی گونج استاد پٹنگو سنگھ شخصیات استاد پٹنگو سنگھ اپنے بہترین انداز نال لطف اندوز کرے سن پٹنگو سنگھ دی آمد تے تالیاں خان جی راگ پیش کر رہے ہیں جی راگ الٹی انشاءاللہ بہت علاقے تے بھی سرایا کہ یہ راگ انشاءاللہ اساں تھانو لطف اندوز کر ساں اس راگ دے نال میرا پہلا چاند سے فارے اس علاقے میاں والی دے وچ تے انشاءاللہ سمائیں فارے اس علاقے پاکستان صوبہ پنجاب دا علاقہ ممو علی ضلع میاں والی دے وچ میرا پہلا چانس استاد محرم علی انہاں دی شفقت نال اسا حاضر ہویا پٹنگو سنگھ انشاءاللہ تھانوں موسیقی دے حوالے دے نال پرباش کر سکیں تالیاں انشاءاللہ
ਤਾਬੂਤ ਕੋ ਲੈਣਾ ਜੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਰਾਗ ਉਲਟੀ ਸੁਣਾ ਰਿਹਾ ਜੀ کپڑے لا ٹکٹ کے آ نلکے تے دا او دا بیڑا دا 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 ٹکٹ کے دا ٹکٹ کے دا ٹکٹ کے جلو ٹکٹ کے دا ٹکٹ کے جلو ٹکٹ کے دا آ دا تے نال بیڑا دا پو دا آ دا نہیں دندا تے میں دا دا امید ہے کہ حکومت آیا اسی تمام فالوور مقصد کے سارے ویور سارا حوصلہ افزائی کرو سب فالو کرو تے شیئر کرو تے لائک کیتا کرو سارا تاں دا بہت بہت شکریہ